عزیزان من و دوستان من، میلاد کرنے والے کدی غریب نہیں ہوئے، بلکہ اللہ انہوں نے مال وچ برکت کردا ہے۔ الحمدللہ درویشاں دی دعا وی ہے، تجربہ وی ہے کہ سدائیں درودوں کی آتی رہیں گی جنہیں سن کے دل شاد ہوتا رہے گا۔ سدائیں درودوں کی آتی رہیں گی جنہیں سن کے دل شاد ہوتا رہے گا۔ خدا آل سنت کو آباد رکھے، محمد کا میلاد ہوتا رہے گا۔ خدا آل سنت کو آباد رکھے، آقا میلاد ہوتا اللہ آباد رکھے۔ میلاد سنن والیاں نوں اللہ آباد رکھے، میلاد کرن والیاں نوں اس ویلی ریاض تو لے کے کائنات دے ذرے ذرے تے، کائنات دے کسے بھی ملک اتے جڑا حضور دے آن دی خوشی وچ میلاد کر رہے ہیں، بندہ فقیر دعا کر رہے ہیں، خدا لے سنتیں کو آ سنیو، پریشان نہ ہویا کرو۔